السلام علیکم، ست سری اکال تے نمستے۔ ایہہ ذرا ویڈیو ویکھیو، ویڈیو ویکھ کے مینوں دسیو کیسی لگی ویڈیو۔ وے پت چبڑو، توں تاں مینوں توڑ توڑ کے مار دین لگا ایں۔ میری تاں بھکھ نال جان نکلی جاندی اے، مینوں اک کلچا ای کھوا دے۔ اوہو بیبے، آپاں ایتھے ضروری پیسے لاؤنے نیں۔ اوہ دیکھ، سامنے کالو بھین دا پنڈ اے، آپاں کالو بھین گھرے چلدے آں، اوہنوں کہاں گے سانوں گرم گرم پکوڑے کڈھ کے دے۔ ٹھیک اے پت، ٹھیک اے۔ آ جا بھینے۔ بیبے تسیں آ جاؤ، آ جاؤ، اندر آ جاؤ، میں تہاڈے واسطے چاہ بناؤنی آ۔ کالو، اسیں چاہ نئیں پینی، ساڈے واسطے تاں پکوڑے بنا۔ لے بیبے، ایہہ کیہڑی گل کر تی؟ ہنے بنا دیندی آں پکوڑے۔ پر بیبے، ساڈے گھر نا ویسن نئیں ہیگا۔ وے چبڑو، بھج کے ساڈی پنڈ آلی ہٹی توں ویسن پھڑ کے لیا۔ میں اینے پکوڑے بناؤن دی تیاری کردی آں۔ کوئی نئیں بھینے، لیا دینا۔ لے بھینے، لیا میں ویسن، چھیتی بنا کے دے پکوڑے۔ ٹھیک آ ویرے۔ او سچ ویرے، میں تینوں دسنا ای بھل گئی، ساڈے گھر تاں آلو گنڈھے وی نئیں ہیگے۔ بھج کے ہٹی توں اوہ وی پھڑ کے لیا۔ بھینے، تہاڈے گھرے آلو گنڈھے وی نئیں ہیگے؟ چل چنگا، لیا دینا۔ آ لے بھینے آلو گنڈھے۔ ہائے وے ربا میرا، میری تاں مت ای ماری گئی۔ ویرے، توں وی کہیںگا واری واری پکائی کراؤندی آ۔ ویرے، ساڈے گھر تاں سرھوں دا تیل وی نئیں ہیگا پکوڑے کڈھن نوں۔ ہن بھج کے اوہ وی پھڑ لیا بھائی بنیا۔ او تہاڈے گھرے ننگو ہیگا کی اے؟ چل جتھے اینا خرچہ کریا اوتھے ہور کر لینا، لیا دینا تیل۔ آ لے بھینے تیل۔ ہاں، ہن ٹھیک اے ویرے، تسیں بس 2 منٹ بیٹھو، میں ہنے تہاڈے واسطے پکوڑے بنا کے لیاؤنی آں۔ بیبے، خرچہ تاں اپنا ہو گیا۔ چل کوئی گل نئیں، ہن توں رج کے پکوڑے کھا لئیں، نالے بھین نوں کہیں گھر واسطے پا دے سانوں۔ ویرے، بہہ گیا بیڑا مودی دا، ہن ساڈا سلنڈر وی مک گیا، ویر بن کے بھرا کے لیا دے۔ بھینے، توں سانوں پکوڑے کھواؤن لگی ایں کہ آپدے گھر دا راشن اکٹھا کرن لگی ہوئی ایں؟ لے پھڑا ساڈا سامان، اسیں گھرے بنا کے کھا لاں گے۔